وفي رواية قال النبي صلى الله عليه وسلم الدنيا كلها متاع وخير متاع الدنيا المرأة الصالحة او كما قال النبي صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا ہے اے جڑا دنیا دے اندر ساز و سامان تو کو نظر آندا پیا ہے، اے چاند روزہ ساز و سامان ہے، ہمیشہ رہن والیاں چیزاں اللہ کریم نے دنیا دیاں نہیں بنائیاں۔ انسان جڑے دنیا تے آیا ہے ساز و سامان تو بندے دے ہاتھ خالی، تے جڑے بندہ دنیا تو ٹرن لگے تاوی انسان دے دنیا دے سامان تو ہاتھ خالی، تے جڑے قیامت دے میدان وچ آئے رب العالمین دی کتاب دا اعلان اور اللہ کریم دے قرآن دا حوالہ سناوان لگا۔ اے میرے سامنے 7واں پارہ تے سورت سورۃ الانعام رب العالمین دی لارے کتاب فرمایا وَلَقَدْ جِئْتُمُونَا فُرَادَا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ وَتَرَكْتُمْ مَا خَوَّلْنَاكُمْ وَرَاءَ ظُهُورِكُمْ۔ آیت نمبر 94 سورۃ الانعام 7واں پارہ۔ جن ویلے قیامت دے میدان وچ بندہ ہے رب العالمین دی طرفوں اعلان ہوندا پیا ہے میں کو اللہ کریم ہون دی قسم ہے تساں ایویں خالی ہاتھ میں اللہ کریم دے دربار وچ آئے ہو جویں پہلی دہار میں اللہ کریم نے تانوں پیدا کیتا ہے فرادا بے یارو مددگار میں اللہ کریم دے سامنے آئے ہو، نہ سر تے پگڑی نہ پیرے جتی، بندہ دنیا تے آیا ہے تاوی بندے دے ہاتھ خالی، تے جس ویلے دنیا تو ٹرن لگے اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے، سکندر جب چلا دنیا سے دونوں ہاتھ خالی تھے، تے جڑے قیامت دے میدان وچ آئے تاوی بندے دے ہاتھ خالی۔ اللہ کریم فرما